ای سر تو شمسو پار لائے دھی ویتے دھی کو ڈاج دیتے تیرے کتے بھی مکھن بچا سن دہن سادے بالے کو رکھی غذا نہ ملے تے کو کچھ نہ ہوئے تاوی ڈریپا لگن سارے بیمارے کو اصل دوا نہ ملے ہن پالے پوچھن دھیا دے کئی سانس کا جیدے وال نہیں ہر عید گزر دے ہی رنگ وچ گھر ڈوپا رہتی دال نہیں جے جولی دے دانے کچھے تھن اتو خان دی چٹی یاد آئیے ان کو امن دے تاج پوائے گے سب غربہ شمسو کھا گئیے کہ مہک تے جی میں کلی دا رشتہ مہک تے جی میں کلی دا رشتہ ہاتھ تے جی میں تلی دا رشتہ بت نال جی میں ہے روح دا رشتہ نبی نال ای میں علی دا رشتہ اللہ سے 20 سال میں زندگی دے بھی آمین بھائی چپ خاموش نہیں کرو کمال آنکھوں کمال تھی گئے کتے کو راز ڈساں رکھی راز دے وچ لفظ دے توجہ بے شہر پڑھیں میرے اگر کہیں بد ہو دی یا بد زبان استعمال کی تھی تو میں شمسو ہاں اے شمسو تو دیکھو تا اکھیں اپنا خراب کرانا گالے پئی کتے کو راز ڈساں رکھی راز دے وچ تو ونتے راز دے گل پائے ون ای من کو مارتے مویا کر رو عجز نیاز دے گل پائے ون ایو ڈھانگئی یار مناون دا ایک ہی انداز دے گل پائے ون تے کو شرعی شمسو لوگ آکھیں 5 وقت نماز دے گل پائے ون میرے گالیاں اسے پیغام وال اگر ہجر آکسو تو وال ہجری سن ویسوں میں کو سارا کو جاندے کہ پہلو لفظیں کو سمجھ رہے ہیں شہر دا خون خارچی دے خدا دی قسم ہے ہر شہر ہی کو جیانی ہوندہ میرا ہر جیڑا لفظی ہو سی پیغام ہو سی ہے کہ پہلو عید پڑھان تو عید دی جا پہلو عید پڑھان تو عید دی جا ایک چکر لاؤں پیچھے عید پڑھوں پہلو عید پر گھننا کہ این خلق دا جام وڈا جگ وچ این خلق دا جام وڈا جگ وچ سکھ تیری ہر انسان کرے ایک سڈ مارے 100 جی آکھے ہر بندہ جند قربان کرے کم او نہ کر منہ دیکھ کر آئی منہ تے لعنت دان کرے مر پویں شمسو والچا سے تیرے مرن دا جگ ارمان کرے روزانہ کوٹھے تے آ کاں باندھے پتے کیا چاندھے سجنال روزانہ کوٹھے تے کہ وشے مون دا سامن آکھیاں تو وشے مون دا سامن آکھیاں تو کیویں کل دے نہیں تھی گے وشے مون دا سامن آکھیاں تو ایویں کل دے نہیں تھی گے اوڈو گھر کولوں مار رواج دیتے اساں بچن دے ہیلے بہو کیتے کر حال اویں محتاج دیتے توجہ
بے شک داد نہ دو میری محنت تے پانی نہیں پھیرنا کہ ایک سیر تے بار ہے غربت دا دوجا جگ دے مار رواج دیتے اساں بچن دے ہیلے بہو کیتے کر حال میں محتاج دیتے منگے ساو کہیں توں اساں دکھ کیتے اون ساو دا 70 وحاج دیتے این سر تو شمسو بار لہے دھی ویب تے دھی کو ڈاج دیتے این سر تو شمسو بار لہے دھی ویب تے دھی کو ڈاج دیتے تے کل نظرہ تھی وے تے کل نظرہ تھی وے نیندر آدھی نہیں بھی تے دے لندن دے وانتے دوا تھی دہن تے کل نظرہ تھی وے نیندر آدھی نہیں بھی تے دے لندن دے وانتے دوا تھی دہن تے دے سیرتے تا سرجن آسارے وے دن تے دے چیکب والا تھی دہن تے کو پیسے دی جے کر ضرورت پوے بینک تائے تو سارا فدا تھی دین سارے دارو کیتے ایک سال میں اللہ جانے جو کتنے رضا تھی دین تیرے کتے بھی مکھن بچا سن دین سارے بالے کو رکھی غذا نہ ملے تے کو کچھ نہ ہوئے تاوی ڈریپا لگن سارے بیمارے کو اصل دوا نہ ملے تیلے جوڑے جرشن جرمن جا تیلے جوڑے جرشن جرمن جا ساکو چیرے چولے نہیں لب دے تیلے کوٹھا ہیں کئی میلے ویچ سادے باہر کو کھولے نہیں لب دے تیلے ہیٹ بچھانے مخمل دے ساکو یار گندولے نہیں لب دے تو کھامے مٹن کڑھایا نیت ساکو چھلے چھولے نہیں لب دے ذرا گاٹا بھانتے لیک سہی کتی رول دے پہ انسان تلے اسا شمسو پوزے پالے وچ کھڑے سمجھے ہیں اسمان تلے یہ غربت ہے یہ غربت ہے جو دنیا تے ساری یار منی دی گال نہیں کل ایک بار وچ جھوپڑے اللہ باندھوں سارا بندہ کوئی بھائیوال نہیں ہن پارے پوچھن دھیے دے کئی سال کجی دے وال نہیں ہر عید گزر دے ہی رنگ وچ گھر ڈوپا رہتی دال نہیں جے جونی دے دانے کچھے تھن اتو خان دی چٹی یاد آئیے ان کو امن دے تاج پوائے گے سب غربہ شمسو کھا گئیے جے دھار سناؤں کہیں راجے کو جے دھار سناؤں کہیں راجے کو ساری دھار چڑے دا کوئی نہیں ان دی ایک درخواست 500 ہے سارے کھیسے ویچ 100 کا نہیں ان دے گھر جپان دے گتے ہیں سارے لیران سوان دے چھاؤ کا نہیں ان دے کھامن کی دے یا پوچھا سارے کھامن کی دے جاؤ کا نہیں ایڈو بار دی جوتی گھندے ہوئے انہوں گھندی یار بکا گئی ہے ان کو امن دے تاج پوائے گے سب غربہ شمسو کھا گئی ہے تاری تے مارو ارمان تھیندے کوئی ہیرا آن بازار دے وچ وکے کوجے مول ارمان تھیندے ہووے چمن دا مالی موقع تے پٹے ونجن پھول ارمان تھیندے کوئی ہیرا آن بازار دے وچ وکے کوجے مول ارمان تھیندے ہووے چمن دا مالی موقع تے پٹے ونجن پھول ارمان تھیندے ہووے سیانا سوچ رکھے دے ہوئے ونجے پاگل ہول ارمان تھیندے پاگ ہووے شمسو سیر کیتے ونجے پیرے رولا ارمان تھیندے سنتے اسا میل ملاپ تو نکھرے گئے متا صحاقوں آن صحابے کو یہ سوچ صحاب تو نکھرے گئے ایک جان دا جرم قبول کیتا بے جرم تے پاپ تو نکھرے گئے اجا شمسو میل حمیل پرے اسا اپنے آپ تو نکھرے گئے
چن تو چٹا چانن چن میں کاہر دا کالا تھوں میلا تو چن تو چٹا چانن چن میں کاہر دا کالا دھوں میلا تیرے پیر چما میں کو شرما دے تیرے پیر چٹے میرا منہ میلا میرے پوچھتے سے دی سوچ کہنی میں ای میلا میں اون میلا نہ شمسو پیتا کر کیوں جانتے تھی نہیں تو میلا نہ شمسو پیتا کر کیوں جانتے تھی نہیں تو میلا ایک بند ہوں حوالے نا ول میں او تو سننا مہربانی کہ جڈا وطن دے واسی جھوک لڈا اروار کنو کئی پار ویندن استاد جی انتہائی توجہ جڈا وطن دے واسی جھوک لڈا اروار کنو کئی پار ویندن وال خوشیاں نیراں جاں راہ مونجھیں دے تقرار ویندن راہ تک ٹور گے سجنے دے روڈ نین نمانے ہار ویندن موئے بے شک شمسو نی ولدے پر جیندے کو موئے مار ویندن موئے بے شک شمسو نی ولدے ہی حوالے نال بھائی صاحب آدھا پہ جو تیکو ساتھ تو سونا نکلے ہوئے تھے سال کبوتر گھر والا تیکو ساتھ تو سونا نکلے ہوئے تھے سال کبوتر گھر والا تیری گھوک کبوتری آدھی ہے ہر حال کبوتر گھر والا کہیں رنجا گئی یہ ڈس میں کو میں نال کبوتر گھر والا انتہائی توجہ یار بڑا منظر کشی کی تھی میں جاٹ جیاں بننا لفظ سمانا میں میرا قصور نہیں میرا کام میں لکھ لے میں کہ تیکو ساتھ تو سونا نکلے ہوئے تھے سال کبوتر گھر والا تیری گھوک کبوتری آدھی ہے ہر حال کبوتر گھر والا کہیں رنج آ گئی تے چیک دہن دو بال کبوتر گھر والا تیرے چیچی کرتے چیک دہن دو بال کبوتر گھر والا تیرے بھینی وین کریں جاہن لج پال کبوتر گھر والا تیرے ویر ظہیرن دیکھن کو بھائی وال کبوتر گھر والا ہمیں بخت اقبال تو بابے دا اقبال کبوتر گھر والا ماں مردی منہ تو مرویشا ہن لال کبوتر گھر والا ماں مردی منہ تو مرویشا ہن لال کبوتر گھر والا ہوں ڈیندہ گھر وچ خوشیں دا ہے کال کبوتر گھر والا ریا ایو حال جے سامن دا ای گھر جا کنجاں ڈھائے ویسن تائیں باجنی شمسو سکنائی پنیال کبوتر گھر والا پنیال کبوتر گھر والا کہ اندر منڈ ہاں چن نال مقابلہ کرنا پہ چن نال مقابلہ کرنا پہ جائیں حال دے وچ ہوں حال کیتے چن نال مقابلہ کرنا پہ جائیں حال دے وچ ہوں حال کیتے اون وال چھڑائے وال میگھے دے میں دھوڑو دھوڑ چا وال کیتے انتہائی توجہ کہ چن نال مقابلہ کرنا پہ جائیں حال دے وچ ہوں حال کیتے اون وال چھڑائے وال میگھے دے میں دھوڑو دھوڑ چا وال کیتے اون جے جھومرے جھمر شروع کیتی میں پھت چم پھتک دھمال کیتے اون تھال لکھائے میں کو میجے دے میں پیش ہنجوں دے تھال کیتے اون دے ٹورن گواہی جاب کیتے میرے پوچھن آئے میرے حال کیتے اون گل وچ جوڑا لال پتے میں پیٹ سینہ لال کیتے اون دے جیتے سمانی پورے تھے
جیو نال تنازع ٹردا گے ان دی ڈولی ٹریے جائیں ویلے میرے نال جنازہ ٹردا گے چا نال مقابلہ کرنا پہ جائیں حال دے وچ ہوں حال کیتے